دل نہیں لگدا یار محمد بھول جائیے کیڑے پاسے مدینے والے نے بھی پتا چلیا بلال آ گیا کنڈ دیتی جد یارا نبی دا عاشق حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جن دنیا معزز رسول سمجھ دی سی جدو حضور صلی اللہ تعالی وسلم دا وصال پاک ہو گیا نا آپ دنیا تو پردہ فرما گئے حضرت گرامی قدر حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے عاشق نبی دے غلام نے ادھروں حجرہ عائشہ ول ویکھ دے حجرہ عائشہ ول ویکھ دے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نظر کوئی نہیں آئے مسجد ول ویکھ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نظر کوئی نہیں آئے مدینے دیا گلیاں وچ ویکھ دے سونا نظر کوئی نہیں آیا ٹر گئے یار حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مدینے دیا گلیاں تے ویکھ دے سونا نظر نہیں آندا حضرات گرامی قدر ٹر گئے یار محبتاں والے ٹر گئے یار محبتاں والے نالی لے گئے ہاسے نالی لے گئے ہاسے ہن دل نہیں لگدا یار محمد جائیے کیڑے پاسے دل نہیں لگدا یار محمد بھول جائیے کیڑے پاسے نبی دا عاشق بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا عشق سونا نظر کوئی نہیں آندا آپ مدینہ پاک تو ملک شام بچ چلے جاندے نے رات غور کرے جے ملک شام بچ چلے گئے کیونکہ نبی دا عاشق ملک شام ٹر گئے نے وقت گزرتا گیا ہے وقت گزرتا گیا ہے ایک دن حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے خواب جو سونا آیا ہے خواب دے وچ آقا علیہ السلام ملے نے فرمایا بلال سانو ملن تے تیرا جی نہیں کردا خواب تجربے بیدار ہوئے لے نبی دے عاشق حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ آپ نے جناب والا رفت سفر بن لے آئے غور کرے آجے بلال حبشی رضی اللہ تعالیٰ سفر کر دے مدینہ پاک آ گئے ادھر لوگاں پتہ چلے آئے نبی دا غلام محسن رسول حضرت بلال حبشی آ گئے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ دی قبر مبارک دی مٹی اٹھا کر چہرے تے مل دینے نالے ساروں کی تار لے رہنے مدینے والے نے بھی پتا چلیا بلال آ گئے سارے اٹھے ہو گئے آگے کہنے نے وے بلال سنو آزان سنا دے جری تو میرے مصطفیٰ دے زاری دور وچ پڑیا کردہ سیدہ بلال آزان سنا دے تے بلال مجبور نہ کرو میں آزان نہیں پڑھ سکتا کیونکہ جڑے ویلے میں اگے آزان پڑھتا سا آزان وچ جندہ نہ لیندہ سا نالے زیارت بھی کر لیندہ سا ہن میں آزان نہیں پڑھ سکاں گا
کیونکہ جن ویلے مدینے پاک دے لوکاں نے حضرت بلال حبشی نو مجبور کیتا ہے، حضرت بلال حبشی فرماندے نے میں اذان نہیں سنا سکدا، ٹر گئے دلدار دلاں دے، گویا کہ حضرت بلال حبشی فرماندے نے ان میں اذان نہیں پڑھاں گا، ٹر گئے دلدار دلاں دے، تے وطنوں چک مہاراں اجڑی بستی، اجڑی بستی تے کنڈ دتی جد یاراں، اجڑی بستی ویکھاں تے کنڈ دتی جد یاراں۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ غلام اے مدینے والے کہندے نے بلال سبحان اللہ اذان سنا دے، بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے نہ مجبور کریا جے، سبحان اللہ۔ مدینے دے لوگاں تے ویکھیا بلال کوئی نہیں مندا، انہاں کہ انج کرو حضرت امام حسن و حسین نو جا کے کہو بلال نو اکھے اذان سنائے، سبحان اللہ، کیونکہ سارے دی بلال موڑ سکتا ہے، نواز رسول دی نہیں موڑ سکتا، سبحان اللہ، نہیں موڑ سکتا۔ تو میں شہزادیاں نے آکے کیا بلال ذرا تو اذان تا سنا، سبحان اللہ۔ حضرات گرامی قدر جنہیں ملے آکے شہزادیاں نے آکھیا کہ بلال اذان سنا دے، ہن بلال شہزادیاں نے کہنا نہیں موڑ سکتے، فوراں کھڑے ہو گئے اس جگہ تے جتھے میرے مصطفیٰ دے زاری دور وچ کھڑے ہو کے آپ اذان سنان دے رہے، اذان دی آواز گونجی، مدینے دے لوگ تڑپ گئے، کہندے بلال آ گیا ہے، پتہ نہیں میرے مصطفیٰ بھی آ گئے۔ جن ویلے بلال حضرت بلال جن ویلے اشہد ان محمد رسول اللہ تے پہنچ دے، پہلے میرے مصطفیٰ دا دیدار ہوندا سی، اج دیدار کوئی نہیں ہویا۔ بلال رضی اللہ تعالیٰ عنہ تڑپ جانے، تڑپ کے زمین تے تشریف لے آندے نے تے کہندے نے میں تانوں کیا سی میں اذان نہیں سنا سکاندا، اے میرے مصطفیٰ دا عشق سونا نظر کوئی نہیں آیا، سبحان اللہ۔ بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی کیفیت سی، آپ دا انداز سی، یارو اللہ کرے شانو صحابہ دی طرح نہیں سہی، تو کچھ نہ کچھ حضور نال محبت پیار ضرور کریا کرو۔